السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما رب زدني علما۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور۔ او وقت بھی آئے گا لوگوں، او وقت بھی آئے گا کہ جب ہر نفس فنا ہوگا، جس دم نہ کوئی ہوگا اس دم بھی خدا ہوگا۔ بندیا جب تو قبر میں جائے گا، جب حشر بپا ہوگا، سوچا ہے کبھی تو نے کیا حال تیرا ہوگا؟ او گارے لاد بندیا یعنی قبر، او گارے لاد بندیا جس میں تو ایک دن پڑا ہوگا، ظلمت سے بھرا ہوگا یا باغ بنا ہوگا۔ سوچا ہے کبھی تو نے کیا حال تیرا ہوگا؟ آج کیسے ہنستا پھرتا ہے تو، علم ہی نہیں تجھ کو، آئے گی اجل کیسے یا قبر میں کیا ہوگا؟ سوچا ہے کبھی تو نے کیا حال تیرا ہوگا؟ جملہ بڑا قیمتی ہوتا ہے، مال وہی تیرا ہے،
مال وہی تیرا جو کھا لیا سب تو نے، یا رائے خدا میں جو تو نے دیا ہوگا، سوچا ہے کبھی تو نے کیا حال تیرا ہوگا۔ حضرات محترم، اللہ رب رحمان دی حمد و ثنا، تسبیح و تحلیل، بڑائی کبریائی بڑائی بیان کرن تو بعد لا تعداد ان گنت بے حد و حساب درود السلام امام الانبیاء خطیب الانبیاء ساری کائنات کے سردار پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دی ذات ببرکات دے اس ذات کا شکریہ ادا ہزاراں دی لحاظ نال کیتا جائے تد بھی تھوڑا ہے، اور لکھاں دی تعداد اندر اس اللہ دا شکریہ ادا کیتا جائے تد بھی تھوڑا ہے کہ اللہ پاک نے سانوں اے جمعے دا دن نصیب فرمایا۔ دعا فرماؤ آج دیاں لگیاں گھڑیاں اللہ قبول فرما لے۔ دوستو، بڑے عرصے تو بعد پیڑیاں کلاں دے اندر کسے دا باپ تر گیا، کسے دا بیٹا فوت ہو گیا، کسے دی امی فوت ہو گئی، کسے دا بھائی فوت ہو گیا، کئیاں دے خطیب چلے گئے، کئیاں دے مقتدی فوت ہو گئے۔ یہ چل دی سرائیں میرے دوستوں، کوئی آ رہا ہے کوئی جا رہا ہے، کوئی آ کے جا چکا ہے، کوئی جان دیاں تیاریاں بچے۔ دعا فرماؤ اللہ سونے جڑے چلے گئے نے اللہ انہاں دیاں قبراں منور فرما دے، جڑے زندہ ہاں اللہ خاتمہ ایمان پہ کر دے، اور اللہ دا گھر مسجد میرے بزرگ دس رہے سن حاجی عبدالرشید صاحب، محمد بشیر صاحب، اللہ انہاں دیاں قبراں منور فرمائے۔ وہ سب تو بڑا صدقہ جاریہ بندہ خوش نصیب ہے کہ جڑا دنیا تے دین دا بوٹا لا کے چلا جائے، مسجد بنا کے چلا جائے، مدرسہ بنا کے چلا جائے، اندے تو بد کے خوش نصیب انسان کوئی نہیں۔ دنیا تے بھائی مک جانی ہے۔ آؤ ذرا مینوں اج میرے بھائی مائیو صاحب دیگر دوسری دوست رفقا اللہ ساریاں دا پیار محبت قبول فرمائے۔ تساں نے موضوع بھی فکر آخر دے حوالے دے نال میرے بھائی اس موضوع دی ویسے بھی معاشرے اندر ضرورت ہے کہ جنہ بندہ موت تو غافل ہے، قبر وچ جان تو غافل ہے، رب دے سامنے پیش ہون تو غافل ہے، کسے تو غافل نہیں۔ کیوں میرے عزیز بھائیو، بندے نو موت یاد ہوئے تے نہ بندہ نماز چھڑ سکتا ہے، نہ کسی دی زمین تے قبضہ کر سکتا ہے، نہ بندہ ہیرا پھیری کر سکتا ہے، نہ کوئی گھاٹا وعدہ کر سکتا ہے۔ جدو بندے نو موت یاد ہوئے، قبر وچ جانا یاد ہوئے، رب دے سامنے پیش ہونا یاد ہوئے، اس واسطے بھائیو میں تانوں فکر دلان واسطے آؤ نادراں دوستوں بڑے بڑے آئے اس کائنات دے اندر اللہ اللہ اللہ، آؤ رب دا قرآن سنو ایمان تازہ کرو نا۔ پہلا میرے رب نے کی فرمایا، فرمایا کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ۔ اللہ پاک فرماندے نے، کل دا لفظ لے آندا ہے، اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو کہ ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے، اور پھر تسی اپنے بدلے دے اندر پورے پورے دیتے جاؤ گے۔
توجہ کریا جے دوستو فرمایا فمن زہدہان النار جڑا قسمتاں مقدراں تے بھاگاں والا حق دے کولو جہنم کولو بچ گیا فرمایا وَأُدْخِلَ الْجَنَّةَ وہ جنت دے اندر داخل کر دیتا جائے گا فرمایا فَقَدْ فَازَ بس حقیق کو کامیاب ہو گیا اللہ پاک نے میرے سونے محبوبہ فرمایا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ فرمایا نہیں دنیا دی زندگی دھوکے دا زمان ہے اور کی مطلب میرا اے دنیا نہ کسے نال نبھیے تے نہ نبھے گی قیامت تک بڑے بڑے آئے آؤ نہ میں تھوڑی ملاقات کرواواں ایمان تازہ ہو جائے میرے ویرو اس دنیا تے بڑے بڑے آئے اور بلکہ میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی میرے توانے واسطے نمونہ صحیح بخاری دے اندر لے گیا میرے مصطفیٰ علیہ السلام ایک دن انج کر کے اپنے پیاری صحابی عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی نے انج کر کے کندیاں تے آقا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی نے انج کر کے پڑیا کندیاں تے ہاتھ رکھیا تے آپ فرما رہے نے میرے عبداللہ فرمایا کم فی الدنیا کأنک غریب او عابر سبیل فرمایا میرے عبداللہ دنیا دے میں زندگی گزارونا کہ جی میں رائی مسافر ایک سفر کر رہا جا سفر کرتا جا رہا ہوئے جلدہ جلدہ کتے جناب تھک کے درخت دے تھلے بہ جائے پھر اگے سفر شروع کر دے وے فرمایا دنیا دے اس طریقے نال زندگی گزارو اور پھر میرے مصطفیٰ نے کی فرمایا آپ فرما دے نے اے میرے عبداللہ فرمایا اذان سیتا فلا تنتظر الصباح آپ فرماتے نے میرے عبداللہ مطلب کی شام ہو جائے صبح دا انتظار نہیں کرنا صبح ہو جائے شام دا انتظار نہیں کرنا کی مطلب ہو سکتا ہے صبح ہون تو پہلا پہلا موت آ جائے ہو سکتا ہے شام ہون تو پہلا پہلا موت آ جائے اللہ اللہ اور پھر میرے اوپر پیڑیاں دے رہن والے ہو ویرو ارد گرد تو آن والے ہو ذرا توجہ کریا جے غور کریا جے میرے مصطفیٰ ان کر کے گدیاں تے سمن والے ہو بڑے بڑے پلنگاں تے سمن والے ہو اور بڑے بڑے محلہ دے اندر کوٹھیاں میں زندگی گزارن والے ہو وہ دو جہانہ دا سردار نبی ان کر کے پھوڑی تے ستے مسلے تے ستے نے تے میرے نبی جس ویلے اٹھے نے آپ دے جسم مبارک تے نشان پہ گئے عام بندہ جی میں لانی منجی دے سوندا ہے جدوں نشان پہ گیا میرے مصطفیٰ دا صحابی کیونکہ صحابہ نو نبی نال پیار ہی بنا ہے محبتاں ہی بڑیاں نے انج کر کے ویکھیا کہ جسم تے نشان پہ نے صحابی کہندا سونے محبوبہ اسی تواڈے تابعدار اسی تواڈے خدمت گزار اسی تواڈے وفادار محبوبہ سانو حکم دیو نا اسی تواڈے واسطے سونا جیا نرم نرم گدا تیار کر دئیے نرم نرم بستر تیار کر دئیے قربان جاواں میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم کی فرماندے نے میرے صحابی میری تے دنیا دی مثال میں رائی مسافر ورگی اللہ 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 اور میرے ویر اہل دل احمد محمد لکھوی رحمت اللہ علیہ آمنا گھراں دے اندر زینت الاسلام احوال الاخر دی کتاب بچے بچیاں پڑھ دے فرماندے نے ایک دن کیڑی بچھا کر ستا ہے اور نازک بدن سہارا اور نقش کیڑی دے جسے اوپر تے سب ہویا اشکارا تے عرض کی دی عبداللہ حضرت اور کہوں پر آش بنائیے تے حکم کرو تے وقت سمن دے پیٹ پر آش بچائیے تے قربان جاواں میرے نبی کی آندے نے میں تے دنیا سیر نہ کوئی اور حضرت آگ
سنایا وہ دنیا رہن مثال ایویں وہ جویں راہ وچ رکھ راہ وچ رکھ سایہ تے سائے ہیٹھ لوے دمرائی وہ ہووے پیر رونا وہ اس دم کارن قد کوئی عقل وہ طلب کرے سمیا اللہ اللہ کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون دنیا ویسے میٹھی بڑی کسی بابے نو کہو نا 100 سال 125 سال عمر ہو جائے بابا جی مرن دے دل کرتا کہے گا تیرا باپ مرے تہاڈا فلانا مرے اوے دوستا دنیا میٹھی بڑی پر کسی دا ساتھ دنیا نے دیتا آؤ شروع تو گل کریے ایمان تازہ ہے بابا جی آدم علیہ السلام صحیح بخاری دی روایت میرے تواڈے روحانی باپ انج کر کے اللہ پاک نے پیدا فرمایا ہے اور پیدا کرن تو بعد رب نے ساریاں روحاں سامنے کر دتیاں ساری اولاد انج کر کے بابا جی نظر مارتے آندے نے ویکھیا ایک بیٹے تے نظر پئی کیڑا بیٹا جناب داؤد علیہ السلام تے ویکھ کے کہندے اللہ سونیا آ میرا بیٹا روحانی بیٹا داؤد علیہ السلام سونا بڑا بنایا ہے اللہ سونیا جوان بڑا سونا بڑا تے اللہ اینو عمر کنی دتی ہو اللہ پاک فرماندے نے میں 60 سال عمر دتی ہے اللہ سونیا سونا بڑا بنایا ہے جوان بڑا بنایا ہے تے عمر تھوڑی دتی بابا جی دی عمر کنی 1000 سال اللہ سونیا میں اپنی عمر وچوں 40 سال عمر داؤد نبی نو دے رہا اللہ اکبر اللہ پاک فرماندے نے میرے فرشتیو جی رب دی ایویں کرو نا دکست کرا لو انگوٹھا لوا لو اللہ اللہ میرے وہ دوستوں عزیزوں بھائیو دکست ہو گئے انگوٹھا لگ جاندا ہے تے جدوں بابا جی دی عمر 960 سال ہوئی تے ادھروں کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون اسرائیل نے آ کے آواز مار دیتی بابا جی تیار ہو جاؤ تہاڈی عمر مکمل ہو گئی ہے نا تے بابا جی کہندے نے میری عمر 1000 سال ہے میں اپنی پوری کر کے جاواں گا انہاں دکست وکھائے کہندے میں نہیں جانتا ویکھ لو دنیا کنی پیاری ہے میرے وہ دوستوں عزیزوں بابا جی مکر گئے اتوں آواز آئی قیامت تک تیری اولاد مکرتی رہے گی اللہ لوئے بھراؤ بیان کردہ مقصد کی ہے آؤ نا دنیا میٹھی بڑی ہے پر انہیں کسی دا ساتھ دیتا قرآن سنو نا میرے بھائیو صاحب کہہ رہے ہیں قرآن پڑھنا ہے آؤ ذرا غور کرنا اللہ پاک نے کی فرمایا زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ وَالْقَنَاطِيرِ الْمُقَنطَرَةِ مِنَ الذَّهَبِ وَالْفِضَّةِ وَالْخَيْلِ الْمُسَوَّمَةِ وَالْأَنْعَامِ وَالْحَرْثِ ذَلِكَ مَتَاعُ الْحَيَاةِ الدُّنْيَا وَاللَّهُ عِندَهُ حُسْنُ الْمَآبِ ویکھ لو دنیا پیاریا بیویاں عورتاں میرے بھائی بیٹے جندے کول زیادہ دین دنیا تے بلے بلے بڑی ہے کتے گھوڑیاں دا تذکرہ ہے کتے جناب سونے چاندی خزانیاں دا تذکرہ یہ ساریاں چیزاں میرے رب نے کیا کہ توجہ کریا جے دوستو فرمایا یہ دنیا دی زینت ضرور ہے پر میرے نبی دے امتیو مردوں تے عورتوں گل دھیان نال سن لو فرمایا واللہ عندہ حسن المآب واہ قرآن میں تیری عظمت و صدقے دے قربان جاواں اللہ نے آکے بہتر ٹکا
ठिकाना तुहाडे रब दे कोल। अज ये भी दुआ करो, हाँ अल्लाह मेरी तुहाडी आखिरत वाली जिंदगी बेहतर बना। आफिया या साहब रहमतुल्लाह अलैह बुजुर्ग आलम दीन जिथे लेटे ने अल्लाह कब्र मुनव्वर फरमाया। उन्होंने मैं बयान सुन रहा सी ते कहन लगे कि बादशाह बड़ा मुड़िया धौन च सरिया ते शिकार वास्ते तैयार हो, बड़े बड़े घोड़े पेश किए गए, कोई पसंद नहीं आ रहा। आखिर कहन लगे एक ते बह गया, रस्ते खाली कर दो जनाब, मैं शिकार वास्ते जा रहा। चलदे अगों सादे जे कपड़े, तवज्जो करया जे, सादे जे कपड़े बंदा मिल गया जी, साडी गल सुन के जाया जे। कहन लगा तेनू पता नहीं, रस्ता खाली कर दे, मैं शिकार वास्ते जा रहा। ये बंदा कहता है तू अपना पैर चुक के एक जगह तो दूजी जगह ते नहीं रख सकता जिन्ना चिर मेरी गल न सुनेगा। बादशाह कहता है पता लगा बंदा बड़ा सख्त है, जरा गल सुनी लईए, बड़े नखरे दे नाल मेरे ऊपर आओ, तवज्जो करया जे। इस करके अपनी गर्दने ठां करके जदों गल सुनदा है ते रब दा भेजिया फरिश्ता इजराइल साइयां उत्ते संगी ते नौ रख दिता है। सारियां आकड़ा खत्म हो गईयां। कुल्लु मन अलैहा फान व यबका वजह रब्बिका जुल जलाल वल इकराम। कुल्लु नफ्सिन ज़ाइक़तुल मौत सुम्मा इलैना यतवफ़्फ़ाकुम मलकुल मौत अल्लज़ी वुक्किल बिकुम सुम्मा इला रब्बिकुम तुरजऊन। अल्लाह अल्लाह सारे मुकाम रब दे कुरान दे की कह रहे हैं। वेख लो मेरे वीर, जेड़ा बनया उन्हें भजना है, जेड़ा घलिया उन्हें टुटना ही टुटना है। वेख लेना फिर सारियां आकड़ा खत्म हो गईयां। वह ठंडे शरबत पीवन वाले ते अजल प्याले पीते ते नादक सोने बदने उन्हां दे वह खाक हवाले कीते ते कदी नहीं सी आया जुस्से ऊपर। चौधरी साहब सरदार साहब दिहाड़ी में कई लिबास लांदे कई पांदे, मिट्टी गर्दो गुबार नहीं लगती, पर मेरे वीर वेख लेना आंदा कदी नहीं आया जुस्से ऊपर और मैला दाग जलालो ते जा तरे तकदीर विच गोरा अज खांदी है खाक लालो। ओए सोने सोने ते मन मोने, ओए मुंह बेकिया भुग जावे। अज टोया दे विच ढेरा थले शक्ल ना चेते आवे। ओ मेरे वीरा तवज्जो कर वेख ले, अगर मौत तो किसे बचना हुंदा, क्योंकि कहन वाला हुंदा अल मौत कदहुन कुल्लु नफ्सिन शारिबुहा वल कब्र बाबुन कुल्लु नफ्सिन दाखिलुहा। फरमाया मौत एक ऐसा प्याला हर नफ्स ने पीना है पीना। कब्र हो जा दरवाजा है जिंदे विचों हर एक ने गुजरना ही गुजरना। आओ ना तवज्जो करया जे, मैं तुहाडी मुलाकात सोने पैगंबर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे दोस्तों मौत तो किसी बचना हुंदा, मेरे नबी दे नवासे बचदे, मेरे मुस्तफा दे बेटे बचदे, मेरे मुस्तफा आप बचदे। अब पढ़े लिखे लोग जानते ना मेरे मुस्तफा नू अल्लाह ने 3 बेटे 4 बेटियां, बेटियां मेरे नबी दियां घरां बारां वालियां बनियां और ये औलाद सारी सईदा खदीजातुल कुबरा सब कहो रज़ी अल्लाह ताला अनहा दे बदन विचों 4 बेटियां 2 बेटे और एक बेटा इब्राहिम नामी मेरे मुस्तफा दी बीवी सईदा मारिया किबतिया रज़ी अल्लाह ताला अनहा दे बदन विचों
دو بیٹے بعد مختصر ٹائم بھی جمعے دا مختصر ہوندا ہے توجہ کرنا دو بیٹے میرے نبی دے اللہ نو پیارے ہو گئے بچپن دے اندر تے لوکاں دیاں گلاں کہندے نے جناب اے محمد صلی اللہ علیہ وسلم کیونکہ بیٹیاں نال نا روشن ہوندے نے پتراں نال نا روشن ہوندے نے میرے دوستوں فرمایا جدوں نبی پاک دا تیسرا بیٹا ابراہیم نامی اللہ پاک نے مدینے دی اندر عطا فرمایا تے فرمایا جدوں اے فوت ہو گیا کوئی نا نہیں لبے گا جڑاں گھٹیاں جان گیا میرے نبی نو ایک پتراں والا صدمہ لوکاں دے تانیاں والا صدمہ اللہ اکبر اللہ اور میرے اوپر غور کریا جے جدوں میرے نبی دا تیسرا بیٹا ابراہیم نامی زیادہ ہی بیمار ہو جاندا ہے اللہ دے نبی اج کر کے سامنے ویکھ نہیں سکدے آپ مسجد دے اندر تشریف لے گئے تے جدوں زیادہ ہی طبیعت خراب ہو گئی ہوئے اولاداں والےو اولاداں دے دکھ بڑے ہوندے اولاداں دے صدمے بڑے ہوندے انہاں لوکاں کولوں انہاں بابیاں کولوں پوچھ کے ویکھو جنہاں دے جوان پتر چلے گئے جنہاں دے جوان بھائی چلے گئے اللہ اکبر اللہ انج کر کے میرے مصطفیٰ ویکھیا نہیں جا رہا آپ جدوں مسجد دے اندر تشریف لگائے آپ دی بیوی سودا رضی اللہ تعالیٰ عنہ جدوں زیادہ ہی طبیعت خراب ہوئی انج کر کے جاندیاں نے مسجد دے دروازے تے کھڑیاں ہو کے کہن لگیاں محبوب سونیا ابراہیم دی طبیعت زیادہ ہی خراب ہو گئی ہے گھر تشریف لے آؤ نا میرے نبی آئے انج کر کے دوستا ابراہیم نامی پتر نو چکیا سیدہ سودا نے میرے نبی دی ہتھاں تے رکھ دیتا ہے فرمایا سونیا دعا کر دیو اللہ شفاواں عطا فرما دے اور میرے نبی نے انج کر کے ہتھاں تے چکیا ہے تے آندے نے اللہ سونیا شفاواں دے ڈیپو تیرے کول نے یا اللہ جے میرے پتر ابراہیم نو جان بخش دے میں تے تیریاں مرضیاں جے تو لجانا ہی لجانا ہے تے او بھی تیریاں مرضیاں پر میرے رب نو کون کہ جنی تے انج کر اوے توجہ کریا جے کیتے دی بھی صلاح کر لو دوستو قرآن دا وما تشاءون الا ان یشاء اللہ رب العالمین میرے نبی نے انج کر کے اپنا جان نالو سونا پتر ہتھاں تے اٹھایا ہویا ہے تے ویکھ لے نالے اکھاں وچوں ترے پترے آنسو جاری نے تے میرے ویر سامنے روح پرواز کر جاندی انا للہ و انا الیہ راجعون دو جہاناں دے نبی ساروں کے تار روئی جا رہے نے ادھر دیکھ صحابی بول کے آندا ہے محبوب سونیا توجہ کریا دے سونیا تسی روندیاں نو چپ کران والے روندیاں دے سراں تے ہاتھ رکھن والے محبوب سونیا تسی رو رہے ہو میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے او میرے صحابی فرمایا جے تیرا دل رب نے پتھر بنا دیتا ہے تے میں کی کہہ سکنا فرمایا آسمان رونا خدا دی رحمت پتر فوت ہو جائے بھائی فوت ہو جائے بیٹا فوت ہو جائے اپنا فوت ہو جائے بیگانہ فوت ہو جائے فرمایا آسمان رونا خدا دی رحمت بہن پانے پٹنا اپنے منہ دے چپیٹا مارنیاں میرے نبی نے فرمایا صبر و رضائی و صبر میری چادر ہے انہیں صبر نہ کیتا ایویں سمجھو میری چادر نو پاڑ کے رکھ دیتا آپ نے فرمایا میرے صحابی آسمان رونا خدا دی رحمت ہے یہ رحمت آدھو ڈگ دے پہنے اللہ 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 میرے او دوستو اور نالے تے کیندے دی سلامی کر لو جملے کی نے انا للہ و انا الیہ راجعون اور ویسے بھی اللہ پاک نے انہاں لوگاں دیاں صفتاں بیان فرمائیاں نے میرے ویر جنہ دا مالی جانی نقصان ہو جاندا ہے تے کیا نے اللہ دین اذا اصابتهم مصیبت قالوا انا للہ و انا الیہ راجعون تے تو رب دی طرفوں کی حکم آندا ہے اولئک علیہم صلوات من ربہم و رحمت و اولئک هم المہتدون
پاک دا ہتھاں دے پتر ہے آندا ہے او دے کے وی کھول وے لوکو اے کام جے جبار دا دے کے وی کھول وے لوکو اے کام جے جبار دا ہتھاں دے پتر میرے اے نبی سردار دا اللہ دا پیغمبر کوئی دم نہیں دے ماردا موت دے اگے جارا نہیں اوے موت دے اگے ہر ایک اوے بادیاں ہاریا موت نے ہاتھیاں دے اوے شیرانو ماریا اج تمہیں دھیان کر لے اوے بھائی پیاریا ایک دن مارے گی چاٹ تیرے تائیں اللہ کو اللہ اللہ ویکھ لینا میرے مصطفیٰ دا پیارا بیٹا جدوں فوت ہو جاندا ہے دوستا ہر پاسوں جدوں میرے نبی دی نبوت والی زبان اوے اکھاں وچوں آنسو نے تے نالے پڑھدے نے انا للہ و انا الیہ راجعون ادھر ادواج مطہرات بھی بیٹھیاں نے نالے صحابہ بیٹھے نے تے ہر پاسوں میرے ویر نالے اکھاں وچوں آنسو پہ ڈگدے نے تے جملے زباناں تے انا للہ و انا الیہ راجعون تے دوستا توجہ کری نہ ہن اگلا مرحلہ کی آندا ہے میرے نبی فرماندے نے او میرے گھر والے ہوئے میں کرو نا میرے پتر دے کپڑے تبدیل کر دیو میرے بچے نو غسل دے دیو مطلب کی یہ نصیحتے جے کپڑے پہنا دیو اے سرداروں تے چودھریوں مربیاں والے کوٹھیاں والے جائیداداں والے سن لو نا پاویں کوئی چودھری ہے پاویں سردار ہے ویکھ لے امیر تے غریب اس وقت اکو جائی نے اوے جڑا بندہ 10,000 دا سوٹ پہنن والا 20,000 دا سوٹ پہنن والا ہے ویکھ لے میرے دوستا ایک وقت آنا ہے سائیاں کینچیاں نال وتار دینا ہے کینچیاں نال وتار دینا پار جانا اللہ اکبر اللہ ویکھو نا بندے دی کفریت کی ہوندی جدو بندہ فوت ایتھے ویکھ لو کتنا ایمان ہے میریاں انیاں کوٹیاں انیاں کاراں انے مربے انی جائیداد پر اللہ اللہ غور کری نہ آندا ٹر چلیا پردیسی ہون او کوئی اینو ڈک لا لگ دے چارے ہون مہمان کری رکھ لا کیوں پیسارے ستو کنی قدرام دے روئی جاندے سارے نے پر اوے نیڑے نہیں آم دے روئی جاندے سارے جنہ واسطے ویکھ لینا صبح کو لے کے شام تک ایک کرنا کتے جناب جھوٹ بولے جاندے میرے دوستا خون پسینے دی پرواہ نہیں لیکن اج ویکھ لے غسل بھی بگانے دیندے نے غسل بھی نہیں دیندے نہاندے بھی مولوی نو سدو فلانے نو سدو اللہ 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 میرے ویر پر ایندا دنیا تے تب دبا کنا ہے روح کنا ہے پر ہن ویکھ لینا دعا کر اللہ آخرت نو یاد کر کے رون دی توفیق عطا فرمائے اوے بھائی مسجد وچ جڑا بھی آ جائے آپ نے فرمایا رومن نہ آئے رون ورگا چہرہ ہی بنا لے اتوں آواز آندی میرے بندے تیرا کرمانیا چہرہ میں پسند آ گیا میں تیری زندگی سارے گناہ ہی نہ کوئی آوے تے صحیح اللہ اللہ ویکھ لے آندا ہے ڈاٹا سیرو بیس گبرو جوان دا کئی بندے ایسے گھر آ جان سناٹا چھا جاندا ہے
ابا جی آ گئے نے، بھائی جی آ گئے نے، نوجوان پتر دب دبائے نیب، بیٹیاں لک جاندیاں نے، بھائی چھپ جاندے نے، سناٹا چھا جاندا ہے، پر دوستا ویکھ لینا ایک وقت ایسا آنا میرے تیرے تے کلو نفس ذائقۃ الموت، بلکہ ایک مقام تے رب نے اجمیہ کیا ہے قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادۃ فینبئکم بما کنتم تعملون۔ اللہ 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 میرے ویران دا ڈاٹا سی رو بیس اوے گبرو جوان دا ویکھ لو حال ہونا اوے اس انسان دا پاڑ کے پوشاک گال کفن پہنے پام دے روئی جاندے سارے نے پر اوے نیڑے نہیں آمدے ہومن لگیاں جدوں اوے مسافر دیاں تیاریاں۔ کیا میرے ویرہ نے کیا سی بھی کافی دیر بعد آ رہا ہے جے کوئی فکریہ جملے بھی تسا سنانے میں تاں سنا رہا میرے دوستو پراؤں زندگی مک جانی آندہ ہومن لگیاں جدوں اوے مسافر دیاں تیاریاں کندہ نال لگ رومن پہنا پیاریاں پکڑ کے پاؤں اس نو کیوں نہیں وٹھام دے روئی جاندے سارے نے پر ان نیڑے نہیں آ میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے گھر والے ہو ابراہیم دے کپڑے تبدیل کر دیو نسیتے جے کپڑے پہنا دیو جدوں پہنا دیتے جاندے نے غسل دے دیتا جاندا ہے میرے مصطفیٰ نے میرے ویرا بھی جنازہ پڑھیا تے اگلی گل سنی نہ ذرا دھیان نال میرے نبی لاندی لا رہے نے بسم اللہ و باللہ والا ملت رسول اللہ اور میرے نبی کی فرماندے نے یا ابراہیم میں فراق کا اننا لمحظولون میرے ابراہیم تیرے فوت ہون دی وجہ تو مینوں صدمہ تے بڑا پہنچیا ہے میرے دل تے چور تے بڑی لگی ہے اور میرے بیٹے ابراہیم جے مردیاں تے بین پانے جائز ہوندے تے فرمایا میں ایسا بین پاندا کہ دنیا واسطے مثال بن جاندی پر اللہ دے نبی آندے نے میرے بیٹے ابراہیم ما نقولو الا ما یردا رب فرمایا میں او جملے ہی کماں گا کہ جڑے سن کے میرا رب میرے تے راضی ہو جائے سبحان اللہ سبحان میرا اللہ میرے تے راضی ہو جائے میری دوستو پراؤں موت تو کوئی ہستی بچ سکتی تے نہ کوئی بچی نہ قیامت یا کندھاں تک بچ سکتی ویکھ لو ذرا وہ ہستی دنیا تو جاری کیڑی ہستی مسلمانہ دے پہلے خلیفہ سیدنا ابو بکر صدیق صاحب رضی اللہ تعالیٰ عنہ وہ ہستی جاری ہے ذرا دو چار گلاں دھیان نال سنیا جی وہ ہستی جاری ہے اج میں تو نماز پڑھنے یا اللہ جنت مل جائے مسجداں بنوانے او میرے ویر نیکیاں کرنے نفل و نوافل پڑھنے قرآن سننے جمعے پڑھنے یہ ساریاں نیکیاں اس واسطے کرنے اللہ سونے ساڈے گناہ معاف ہو جان سانو جنت مل جائے اللہ تو ساڈے تے راضی ہو جائے یہ سارا کچھ اس واسطے کرنے پر قربان جاوائے او ہستی ہے اسی جناب ہر نیکی ہر عمل جنت حاصل کرنے واسطے جنت لین واسطے کرنے پر اے ہستی دے بارے میرے نبی نے فرمایا جنت کہندی یا اللہ مینوں ابو بکر صدیق مل جائے
جنت آدھی یا اللہ مینوں ابو بکر صدیق بھیجا رضی اللہ تعالی 2 سال 3 مہینے 10 دن خلافت ہے. آج جو بھی بیلا آیا ہے بیمار ہو گئے نے دنیا تو جا رہے نے آخری وقت ہے. میری تواڈی روحانی اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اج کر کے اپنے ابا جی دے سرانے بیٹھیاں نے اکھاں دے وچوں آنسو آ رہے نے دارو کتار روندیاں پیاں نے. اور میرے دوست ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اج کر کے جس میرے ہوش آئیے ویکھیا میری پیاری بیٹی رو رہی ہے. ویسے بھی دھیاں نوں ماپیاں نال بڑا پیار ہوندا ہے بڑیاں محبتاں ہوندیاں نے. جدوں ویکھیا فرمایا میری بیٹی رو رہی ہے اج کر کے سر تے شفقت دا ہاتھ رکھیا ہے. فرمایا پیاری بیٹی ہے کیوں رونی پئی ہے یہ تے رب دا قانون ہے کل من علیہا فان ویبقى وجه ربک ذو الجلال والاکرام کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون. فرمایا نہیں میری یہ پیاری بیٹی ہے تے رب دا قانون ہے جڑا بڑھیا ہے انہیں ٹوٹنا ہے جڑا گھڑیا ہے بجنا ہے. فرمایا رومن دیاں کیڑیاں گلاں نے آپ فرماندے نے اس کر کے بیٹی رو رہی ہے کہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نالوں اپنا مال پیارا سمجھیا یا پھر میں رب دے راہ تے مال نہیں خرچ کر سکیا. اللہ اللہ اللہ. اور سیدہ اماں جی عائشہ فرماندیاں نے ابا جی یہ گل نہیں تسی تے سارے دا سارا مال اپنا تن من دن سونے مصطفیٰ تو قربان کر چھڈیا اللہ دے رستے تے ونڈ دیتا. اور ایتھوں تک کہ تساں نے اپنے جسم دا لباس لا کے رب دے راہ وچ دے دیتا. فرمایا پھر بیٹی اس کر کے رونی پئی ہے کہ میں 2 سال 3 مہینے 10 دن خلافت کیتی میں لوگاں دا حق ادا نہیں کر سکیا. فرمایا میرے کو قوم نال زیادتی کو ظلم ہو گیا اس کر کے رونی پئی ہے. اللہ اللہ اللہ. فرمایا ابا جی یہ بھی گل نہیں. فرمایا پھر رومن دیاں کیڑیاں باتاں توجہ کریا جی دوستو. اماں جی فرماندیاں نے ابا جی رون اس واسطے آندا پیا ہے اج میرا بابا وقت دا حکمران وقت دا خلیفہ دنیا تو جا رہا ہے تے فرمایا نہ ساڈے گھر نواں کپڑا ہے تے نہ نویں کپڑے واسطے پیسے ہی موجود نے. غسل واسطے نواں کپڑا بھی کوئی نہیں تے نہ پیسے ہی موجود نے. اور دوستو ویکھ لو نہ لوکاں دی زندگی میرے تواڈے واسطے نمونہ جڑا جواب دیتا ہے سونے دے پانی نہ لکھن والا. فرمایا پیاریے بیٹیے کپڑا نواں ہوئے تے تاں بھی کوئی نہیں کپڑا پرانا ہوئے تے تاں بھی کوئی نہیں. فرمایا پیاریے بیٹیے فرمایا مردیاں نالوں نویاں کپڑیاں دی زندیاں نوں بہتی لوڑ ہے. فرمایا جے کوئی نواں کپڑا میسر ہوئے کسے یتیم نوں دے دیا جے کسے فرمایا یتیم بچے نوں دے دیا جے وہ اپنا جسم ڈھانپ لوے گا ارجاں دے رب راضی ہو جائے گا. اللہ اللہ اللہ. فرمایا مینوں انہاں میریاں پرانیاں چادراں نوں صاف کر کے انہاں نوں دھو کے مینوں انہاں چادراں دے اندر کفنا دیا جے. فرمایا نہیں پیاریے بیٹیے جے بندے دے پدرے نیک عمل ہویا تے جدوں بندہ قبر دے وس پوے گا اللہ جنت دے حلے پہنا دے گا. گل تے عملاں نال بننی. فرمایا جے بندے دے پدرے نیک عمل ہون گے تے پھر قبر دے اندر ہی جنت دے حلے پہنا. نبی پاک نے بخاری دی ایتھے روایت سن لو. میرے نبی نے فرمایا جدو نیک بندہ نمازی بندہ اب کیا جنہیں مسجد بنی ماشاءاللہ میرے بھائی آئی اصل نیکیاں نے. نبی پاک دا صحابی حضرت سعد کہندے نے سونیا میں اپنی امی دی خدمت نہیں کر سکتا. دعا کرو ہاں اللہ ماپیاں دی خدمت کرن دی توفیق نصیب فرمائے. خوش قسمت ہو نوجوان نے اللہ جنہاں نوں توفیقاں دیندا ہے. فرمایا میں اپنی امی دی خدمت نہیں کر سکیا کوئی نیکی دسو.
فرمایا کھو لوا دے، مسجد بنا دے، مدرسہ بنا دے، جنہ چ لوگ فیض حاصل کرتے رہن گے، تیری امی نو ثواب ملتا رہے۔ میرے عزیز بھائی ویکھ لے، نیک بندہ قبر دے بس پیندا ہے تے نبی پاک نے فرمایا فَأَفْرِشُوا مِنَ الْجَنَّةِ وَأَلْبِسُوا مِنَ الْجَنَّةِ وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى الْجَنَّةِ۔ اللہ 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 پاک فرشتیاں نو کہندے نے میرے فرشتیو، جدو فرشتیاں نے کہنا نا من ربو کا ماں دینوں کا من نبیوں کا، اے نبی کیڑا ہی رب کیڑا ہی دین کیڑا ہی، نیک بندہ انج کر کے جویں دنیا تے زان دی اللہ اکبر دی آواز آندی ہے، اسے جلدی نال اٹھدا اکھاں ملدا ملدا اللہ دا اعلان ہو گیا ہے نا میرے ویر، جدو جلدی بستر تو نماز واسطے کھڑا ہو جاندا ہے تے ایویں قبر وچوں اکھاں ملدا ملدا اٹھے گا، فرشتیاں کہنا ہے من ربوں کا ماں دینوں کا من نبیوں کا، اے نبی کیڑا ہی رب کیڑا ہی دین کیڑا ہی کہے گا میں تانوں دسنا میرا نماز دا سورج دی ٹکی نظر آ رہی ہوئے گی تے کہے گا پہلا نماز پڑھنا پھر تواڈے نال گل کراں گا۔ فرشتے اللہ پاک فرمان کے میرے فرشتے ہو ایویں کرو نا، فرمایا اے میرا بندہ سچ پیا کہندا ہے ان صدق عبدی، اے میرا بندہ سچ پیا کہندا ہے، ہن ایویں کرو فَأَفْرِشُوا لَهُ مِنَ الْجَنَّةِ وَأَلْبِسُوا لَهُ مِنَ الْجَنَّةِ وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى الْجَنَّةِ، اندے تھلے جنتی بچھونے بچھا دیو، جنتی لباس پہنا دیو، جنت پاسے دروازے کھول دیو، اینوں ٹھنڈیاں ہواواں قبر وچ آندیاں پیاں۔ میرے دوستو پراؤ مرد سارے ہی جانے، فرمایا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرماندے نے بیٹیے نیک پلے نیک عمل ہویا، کپڑا نواں ہوئے تد بھی کوئی نہیں، کپڑا پرانا ہوئے تد بھی کوئی نہیں۔ اس واسطے دوستو میں عرض کر رہا سی جنہ 5 وقت ایک گھر بنے اللہ دا، دعا کر اللہ جڑے نمازاں پڑھنے قبول فرما لے، جڑے نہیں پڑھتے مسجداں نو آباد کرن والے، مسجداں تے اپنا روپے پیسہ خرچ کرن والے، قیامت دا دن ہونا ہے پتہ ہے، حدیث بخاری دی اینا جیرانی اینا جیرانی اینا جیرانی، 3 باری میرا اللہ فرمان گے میرے فرشتیو میرے گوانڈی کتے، میرے ہمسائے کتے، فرشتے کہن گے یا اللہ تیرا مسایا تیرا شریک تو ہے ہی کوئی نہیں، یا اللہ تسی کہہ رہے ہو گوانڈی، اللہ پاک فرمان گے جڑے دنیا تے میرے گھراں نو آباد کردے، میرے گھراں تے اپنا روپے پیسہ خرچ کردے، اج جنت وچ سارے میرے گوانڈی نے، لیاؤ انہاں نو میرا گوان نصیب ہو جانا ہے۔ اللہ اس واسطے میرے ویر یہ مسجد رب دا گھر بنیا ہے، اندے تے روپے پیسہ بھی خرچ کرو، اندے وچ نمازاں بھی پڑھو تے رونقاں لاؤ، اللہ تواڈے گھراں وچ رونقاں لائے گا، اور اللہ تو انہاں نعم البدل تواڈے گھر اللہ جنت وچ بنائے گا۔ من بنا للہ مسجدا بن اللہ لہ بیتا فی الجنہ، نبی پاک دی بخاری دی حدیث فرمایا جڑا کوکی دے آل نے جنڈی بھی مسجد بنایا تے ماشاءاللہ مرکز بیک کے دل خوش ہویا، پر جڑا کوکی دی آل نے جنڈی بنایا اتو آواز آدھی میں تیرے واسطے لال جوار موتیاں ہیریاں دا جڑیا ہویا جنت وچ محل تیار کر دیا، اور اس واسطے نال کوئی شے نہیں جے جانی، ترلا مار لو۔ آخری جملے سن لو، میں نے حکم ہویا سی کہ سوا ایک مکمل کرنا ہے، اللہ میرا سنانا قبول فرمائے تو سننا قبول فرمائے۔ میرے امیرہ ذرا غور کرنا ویگلا زندگی مک جانی آندا ہے، غافل انسان تیرے حکیمتی سائے
پڑھ لے نماز پینا قبراں نال وائی اوئے غافل انسانا تیرے حکیمتی سائی دنیا دی چیز تیرے نال نہیں جامنی عملاں بغیر جند اوئے کلی کرلامنی قبر دی کوٹھی وچ اوئے مار تو کھاونی چیکاں تے کوکاں کسے اوئے سننی نہ آئی اوئے غافل انسان تیرے حکیمتی سائی پڑھ لے نماز پینا اوئے قبراں نال وائی ہنیرے کب کیرے وچ اوئے ہنیرے کب کیرے وچ اوئے بندیا تو ہوویں گا سپ تے ٹومیں دیری او ڈنگ پیا سویں گا گرداں دیاں سٹاں نال اوئے تڑپے تے روویں گا دیس بیگانے پہ کے ہونا بنائی اوئے غافل انسان تیرے حکیمتی سائی پڑھ لے نماز پینا اوئے قبراں نال وائی تے سن لے نظر دھیان لاندہ تنگ تو تنگ ڈاڈی اوئے سختے او جیلیا تنگ تو تنگ ڈاڈی اوئے سختے او جیلیا ایک دن مک جانا ایک دن مک جانا زندگی دا کھیلیا اوئے نماز لئی اج تینوں لگدا نہیں ویلیا غافلا قبری جا کے ہونا پچھتائی اوئے غافل انسان تیرے حکیمتی سائی پڑھ لے نماز پینا قبراں نال وائی حشر دہاڑے جدوں آخری جملہ سن کے درم جایا جے آندے حشر دہاڑے جدوں پہنی آواز آ سب تو پہلا پوچھی اوئے جانی نماز آ فضل الہی بنا نہیں ہونا لحاظ آ سجدے وچ ڈگیا راضی ہوندا خدائی اوئے غافل انسان تیرے حکیمتی سائی پڑھ لے نماز پینا قبراں نال کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام اللہ پاک میرا توڑا بھلا فرمائے اللہ میری توڑی آخرت بہتر فرما دے دوستو عزیزو بھائیو جس طرح ماشاءاللہ مسجد اللہ دا کار زیر تمہیر جنہیں جڑے پیسے لا گئے نے بنا گئے نے جس طرح بزرگ انہاں واسطے انشاءاللہ نماز تو بعد آپ دعا بھی کرنی اور بھی جنہیں فوت ہو گئے نے زندہ نے دعا انشاءاللہ کرنی تے مسجد دے واسطے نیکی کرن دے کچھ ٹائم ہوندے نے موقع ہوندے نے یہ تہاڈی اپنی مسجد واسطے ماشاءاللہ بھائی دو چار ساتھی اٹھ کے تے حصہ لے لو جنی جنی اللہ کسی کو توفیق دیتا ہے 500 1000 2000 جنی جنی کوئی میرا ویر پائی اس نیکی تو محروم نہ رہے انشاءاللہ میں 2-4 منٹ ٹائم دینا تو دوست احباب مسجد واسطے آپ کو اپنا حصہ بڑھ چڑھ کے پالو اللہ قبول فرمائے جزاک اللہ احسن